جوانی دیا ساریاں بہاراں اپنی ماں دے قدماں تے نچھاور کر دتیاں نے میرا دل بھی چاہتا سی یاراں نال کھیڈن جاواں میرا دل بھی چاہتا سی میں اپنی خواہشاں پوریاں کراں پر جدوں ماں بیمار ہے میں اپنی ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے اپنی ماں دی خدمت کردا رہا عرصہ گزر گیا ماں دنیا تو جان لگی اللہ دی بارگاہ تے میں عرض کی میرے مولا میں اپنے پتر تے راضی ہاں اللہ تو بھی راضی ہو جا اللہ اینو ایسی جگہ مقام عطا فرما جڑا نہ آسمان تے ہوے نہ زمین تے ہوے وہ مقام عطا فرما عرض کرتا حضور والا میری ماں تے چلی گئی ایک دن میں اپنے گھروں نکلیا سمندر دے کنارے آیا اے سبز گنبد کے سفید گنبد دیکھیا اے دے قریب آیا اے کھل گیا میں دے اندر داخل ہو گیا او دن گزر گئے نے او دن گیا کہ اج دا دن آیا ہے میں اودوں دے اندر اپنے رب دی عبادت کر رہا ہاں حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ بھوک تے لگدی ہونی ہے جدوں بھوک لگے کھاندا کی عرض کیتی حضور والا کی دساں جدوں مینوں بھوک محسوس ہوندی ہے اللہ جل شانہ اس گنبد دے اندر ایک درخت پیدا فرما دیندا سبحان اللہ ایک درخت پیدا فرما دیندا عرض کردا حضور والا اودا پھل کھانا بڑا لذیذ پھل ہوندا میریاں بھوکاں مٹ جاندیاں نے فرمایا پانی بھی تے پینا ہوندا ہے عرض کیتی حضور جدوں پانی دی پیاس لگدی ہے اللہ جل شانہ اس گنبد دے اندر ٹھنڈا تے میٹھا پانی دا چشمہ پیدا فرما فرمایا اے جتنیاں نعمتاں تینوں ملیاں نے جتنا مقام ملیا ہے کیوں ملیا ہے عرض کیتی حضور صرف ماں دی دعا دا صدقہ اپنے عزت عطا فرمایا سبحان اللہ والدین دا احترام کریا کرو ماں باپ کی دعا لیا کرو اللہ کی قسم وہ پیر کی دعا نہیں وہ اثر رکھ دی وہ مولوی کی دعا نہیں وہ اثر رکھ دی وہ قاری کی دعا نہیں اثر رکھ دی جی دعا ماں دا اثر رکھ دی جی ماں کی دعا اثر رکھ دی اللہ جل شانہ انشاءاللہ اپنے والدین کی اطاعت تابعداری میں بڑے عزت و احترام نال بڑی عقیدت نال بڑی